جج ادبی پروار جھنگ، جھوک پنجابی ادبی ساتھ جھنگ دا ایہہ اعزاز ہے کہ انہاں نے مختلف ادبی پروگرام کروائے جھنگ وچ تے ادب دی خدمت نوں اپنا اوڑھنا تے وچھونا بنایا۔ اس دے نال نال ادارہ ادبی جھوک جھنگ نے وی ادب دیاں اوہ خدمات کیتیاں جیہڑیاں کہ اوہدا سہرا نیں۔ جھنگ دھرتی اک عظیم زرخیز ادبی خطہ ہے۔ جھنگ دھرتی نے ایسے ایسے نامور شاعر، ادیب، محقق پیدا کیتے، جیہڑا کہ دھرتی دا سرمایہ نیں۔ جھنگ دھرتی حضرت سلطان باہو دی دھرتی ہے، جیہڑا ساڈا کلاسیکل ادب ہے، اوہدے اوہ سر کڈھویں شاعر نیں۔ ساڈی روایت جیہڑی ہے جھنگ دے پنجابی ادب دی، اوہ حضرت سلطان باہو توں شروع ہوندی ہے۔ اس توں بعد دمودر داس دمودر، میاں عاجز، چراغ مولائی، مہر ریاض سیال، غلام حیدر تاج، ملک یاسین، رب نواز ہاشمی، میاں اپنا عبداللطیف شیدائی، عاقب ستیانوی، بھائی جعفر انجم جٹیانہ اور ہور ڈھیر سارے ناں، ریاض حسین ابرار اور ڈھیر سارے ناں ساڈی اس دھرتی دا سنگار نیں۔ اور ایہہ اوہ لوک نیں اور اس روایت نال جڑے ہوئے ساڈے اج دے صاحب شان شاعر خان عارف خان بلوچ وی ہن۔ ایہہ جیہڑے ایتھے لوک تساں ویکھ رہے ہو، جیہڑے ایہہ سٹیج دے زینت لوک نیں، ایہہ ساڈے جھنگ دا فخر تے مان نیں۔ انہاں لوکاں دا پورے پنجاب تے بلکہ پنجاب توں باہر وی ناں ہے، کیونکہ ساڈے قدیم نال ادبی لوکاں نال تعلق واسطہ ہے۔ اساں ادب تے تحقیق تنقید تے کم کرنے آں اور ساڈے واسطے جداں اساں باہر جانے آں تے اپنے جھنگ دے انہاں عظیم سپوتاں دا، انہاں ادبی لوکاں دا، انہاں ادیباں دا ناں لینے آں تاں سانوں بڑا فخر تے مان ہوندا ہے۔ اور لوک ساڈے کولوں، میرا لئیے کچھی اپنا سرائیکی بیلٹ ہے، ڈھیر سارے لوکاں نال تعلق ہے۔ جدوں اوتھے زمیندار دوہڑے دے حوالے نال اوہ جھنگ دے لوکاں دا ناں بڑے احترام تے محبت نال چیندے نیں۔ کئی لوک میرے کول پچھدے، بھئی شیراز صاحب، تہاڈے کول مہر ریاض صاحب دی کتاب ہے، کوئی لطیف صاحب دی، کسے ہور دوہڑے دے شاعر دی کتاب؟ یعنی اوہ لوک جیہڑے کہ جھنگ دھرتی نال، جھنگ دے ادب نال پیار کردے ہن، اوہ انہاں لوکاں نوں ہمیشہ عزت دی نظر نال ویکھدے ہن۔ ساڈے ایہہ مان نیں، ساڈے احترام نیں، ساڈے اج دے صاحب شان شاعر خان عارف خان بلوچ نیں، ایہہ وی اس دھرتی دا حصہ نیں۔ تے انہاں دے میں دو مصرعے کہ تہاڈے ڈھیر ویراگ توں خان عارف، تہاڈے ڈھیر ویراگ توں خان عارف بجھی وتدے ہن بیمارے۔ تساں ٹھوکر مار کے دل پاگل دے کر سٹنے نیں ٹوٹے چارے۔ تے آخر تے اک قطعہ اپنی طرفوں خان عارف خان دی نذر کہ پھلاں دی مہکار اے عارف، پھلاں دی مہکار اے عارف، ادب دا ہک شاہکار اے عارف۔ پھلاں دی مہکار اے عارف، ادب دا ہک شاہکار اے عارف۔ پیار پریتاں ونڈے طاہر، یاراں دا اے یار اے عارف۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ایہہ ہن جناب سید۔